تاڑیاں ڈھیر ساریاں۔ یاسر عمران عاطف، اس علاقے دی ہک لج، تساں تاں نہیں پتہ تے اساں تاں اس دا پورا حال ہے، حال ہے پورے پنجاب وچ۔ اس واسطے تاں کم از کم کھل کے تاڑیاں تے انشاءاللہ تہانوں بڑا محظوظ کریسن۔ تے شاعر وی تھوڑے جیہے رہ گئے تے بندے وی میرے خیال ہے چونویں چونویں رہ گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میلہ پیر سید محمد شاہ شیرازی، پیر سید شہباز شاہ شیرازی، چک نمبر 215، جھوکاں بلوچاں، تحصیل و ضلع جھنگ۔ میں اپنیاں جھوکاں دی طرفوں آون والے ہر معزز مہمان دا تہہ دل توں شکریہ ادا کرنا، جنہاں اج دا قیمتی ٹائم ساڈے ناں کیتا۔ استاد شعراء توں اجازت لیندے ہویاں حمد باری تعالیٰ توں میری شاعری دی ابتدا۔ رحیم اللہ حق اللہ ہو کے زمانے سارے بناون آلا۔ رحیم اللہ حق اللہ ہو کے زمانے سارے بناون آلا، خالق اللہ، خلیق اللہ، قدوس باسط سداون آلا۔ تاریخی جگ تے طوفاناں وچوں توں بیڑا نوح دا بچاون آلا۔ نبی دے عشق اچ ضعیف مائی دی وت جوانی ولاون آلا۔ گھل کے سوہنا محمد عربی اے اجڑی دنیا وساون آلا۔ عرشاں اتے توں مصطفیٰ نوں کول اپنے بلاون آلا۔ حقیقی عشق اچ پوا کے گھنگرو توں بلھے ورگے نچاون آلا۔ اے تیری قدرت فرش اتے پہاڑ سارے ٹکاون آلا۔ پتھراں وچ وی توں روزی دینا اے، روزی ہر نوں کھواون آلا۔ توں کل شیء قدیر مولا، توں روندیاں نوں ہساون آلا۔ میں عاطف عاجز بندہ تیرا، ہمیشہ تیرا میں ذکر کرنا۔ عرشی فرشی تے نوری ناری، توں ہر نوں در تے جھکاون آلا۔ بہت مہربانی۔ عرشی فرشی تے نوری ناری، توں ہر نوں در تے جھکاون آلا۔ محترم جناب مظہر خان بلوچ صاحب، سردار حسنات خان بلوچ صاحب، ہک نویں شعر توں ابتدا۔ محترم استاد لطیف صاحب، ثمر صاحب۔ پیٹے لگسن خاص محبتاں دے، شاعری سنن آلے۔ پیٹے لگسن خاص محبتاں دے، تانا سک دا تانیا ہویا ہے۔ میرا مان وی عاطف جیندیاں جی ہر لگدے مانیا ہویا ہے۔ مظہر خان، میری مثال ہے کنک دے دانیاں دی، میرا حوصلہ جانیا ہویا ہے۔ سائیاں خود ازمائش دی چکی چوں مینوں پیہ کے چھانیا ہویا ہے۔ بہت مہربانی۔ سائیاں خود ازمائش دی چکی چوں مینوں پیہ کے چھانیا ہویا ہے۔ سردار زبے خان، سجناں دی آمد وطناں تے سنی ہے ولسیندیاں آ گئے ہاں، سنی ہے ولسیندیاں آ گئے ہاں۔ خود داری بھاویں ٹاک چلائے، پھٹ سیندیاں سیندیاں آ گئے ہاں۔ مینہ لہہ پیا عاطف اکھیاں چوں، جم نال جمیندیاں آ گئے ہاں۔ اساں چھیکڑی زیارت کرنی ہا، تائیں جیندیاں جیندیاں آ گئے ہاں۔ جعفری صاحب، اساں چھیکڑی زیارت کرنی ہا۔ بہت مہربانی۔ میرے بھتریے دی فرمائش، جناب عتیق خان بلوچ۔ اکا بھل نہیں دھاڑے پیڑیاں نوں، فریاد جناب دی میں آں۔ جیہڑے تاریخ نال وابستہ لوگ ہن۔ اکا بھل نہیں دھاڑے پیڑیاں نوں، فریاد جناب دی میں آں۔ جئیں اوکھے وقت اچ کیتی اے امداد جناب دی میں آں۔ جئیں اوکھے وقت اچ کیتی اے امداد جناب دی میں آں۔ جیہڑی ہئی پہچان زمانے تے، کر یاد جناب دی میں آں۔ من عاطف ساندل بار دے وچ بنیاد جناب دی میں آں۔ مہربانی۔ من عاطف ساندل بار دے وچ بنیاد جناب دی میں آں۔ 100 سال مسلسل واہندا رہ شبر خان، کھالا بن دریا نہیں سکدا۔ کوئی لالچی بشر زمانے تے کدی سنگت نبھا نہیں سکدا۔ دشمن دے سامنے راٹھ عاطف سر قطعاً جھکا نہیں سکدا۔ کاں جتنی کر پرواز لوے، کدی باز سدا نہیں سگدا۔ کاں جتنی کر پرواز لوے، کدی باز سدا نہیں سگدا۔